السلام علیکم۔ ویلکم جی آیاں نوں، ویلکم کردے آں جی تہاڈا اپنے چینل پنجابی پرچار وچ۔ ہاں جی جی، امید کردے آں جی سب ٹھیک ٹھاک ہوون گے۔ اللہ پاک تہانوں سب نوں صحت تے تندرستی عطا فرمائے، آمین ثم آمین۔ ہاں جی جی، اج میں تہانوں وزٹ کرواؤں گی اپنے کچن دا، اپنی چھت دا، کی کی رکھیا ہویا وا، کس طریقے نال جی میں ولاگز وغیرہ شوٹ کردی آں، کی میں سیٹ اپ کیتا ہویا وا کہ چھت دے اپر ہی میں اپنے ولاگز وغیرہ بنا لینی ہونی آں، مینوں کتے آ جان دی ضرورت وی نہیں پیندی۔ تے آیو جی، تہانوں وزٹ وی کرواؤنی آں، نالے گھماؤنی پھراؤنی آں۔ ہاں جی، اسیں وی کبوتر وی رکھے ہوئے آ اپنی چھت دے اپر۔ مینوں کبوتر بہت زیادہ پسند آ۔ میرے بھائیاں نے رکھے ہوئے آ، اوہی ایہناں دی سنبھال وغیرہ کردے، ایہناں نوں دانا پانی پاؤندے آ۔ بہت ہی پیارے لگدے گھر وچ رکھے ہوئے۔ ہور جی۔ ہاں جی، ہن جی تہانوں تھوڑا جیہا دس دیواں کہ میری چھت تے اینا کھلارا کیوں ہوندا وا۔ میں اپنے ولاگز وچ وی دسیا ہویا کہ مینوں جیہڑا سامان وغیرہ چاہیدا ہوندا، ایداں ای چھت دے اپر سارا بکھریا پیا وا، کچھ بالن وغیرہ وا، کچھ آہ کھڈے وغیرہ، کیج بنائے ہوئے آ کبوتراں دے، کیونکہ کبوتر پسند آ۔ تے الگ الگ تن چار جگہ ایہناں دے کیج بنائے ہوئے آ، ایہناں دا وی جلد سیٹ اپ کر لوں گی۔ ہور وی آہ دیکھ لو، کبوتر وی کافی سارے آ، اک کیج وچ پورے نہیں ہونے۔ بھائیاں نوں وی کافی شوق آ۔ تے آہ والے مینوں سب توں زیادہ پسند آ، شیرازی کبوتر۔ ہور وی کافی ایتھے کھلارا وغیرہ، اوہ وی تہانوں دکھا دینی آں۔ ہاں جی جی، شیرازی کبوتر مینوں اس وجہ توں پسند آ کیونکہ ایہناں دے پاؤں تے پنجیاں تے پنکھ وا بڑے بڑے، مینوں بہت زیادہ پسند آ۔ چھوٹی جیہی سی اودوں میں دیکھیا، میں کہیا ہائے، ایہناں دے پیراں تے پنکھ وی ہوندے آ، بہت سوہنے لگدے آ۔ ہور جی ایہناں دے شائن دیکھو کنی زبردست آ رہی آ دھوپ دے وچ، بلیک اینڈ وائٹ آ۔ ایہہ دوسرا جیہڑا تسیں کول بیٹھا دیکھ رہے ہو، اوہ وی جی شیرازی کبوتر آ۔ ایہناں دے کلر کنٹراسٹ، ایہناں دے شائننگ بہت زبردست لگدی آ۔ ہاں جی، ہن جی میں تہانوں دکھاؤنی آں کہ ایہناں دے کھڈے وچ اسیں کس طریقے نال بنایا ہویا، کبوتر اپنے کھڈے چ کس طریقے نال رہندے آ تے انڈے وغیرہ وی دیندے آ۔ تے بارش وغیرہ توں جدوں بچنا وغیرہ ہوندا یا اوداں دھوپ وغیرہ لگدی، کھڈے چ چلے جاندے۔ ویسے سارا دن اوپن کھلے ای پھردے رہندے آ۔ ایہناں نوں تاڑی دا نہیں، ایداں ای جدوں اپنا ایہناں دا دل کرے کھڈے چ وڑ جان، جدوں دل کرے باہر نکل جان، اسیں نہیں ایہناں نوں باہر کڈھدے۔ ہاں جی، ایہہ وی جی کبوتراں دا کھڈا وا، ایداں ای وڑ جاندے ہوندے آ دھوپ وغیرہ توں بچن لئی ایہدے وچ۔ ہاں جی، اک حادثہ ایویں ہو گیا، اوہ وی میں تہانوں دس دیواں کہ اک جیہڑا جوڑا وا، اک کبوتراں دا جوڑا نر مادہ دا، اوہناں نوں جی میرا کچن بہت زیادہ پسند آیا۔ کچن دا کیہڑا پارٹ پسند آیا، اوہ میں تہانوں دکھاؤنی آں کہ ہر واری جدوں اوہناں نے بچے دینے ہوندے، اوتھے جا کے میرے کچن وچ جا کے دیندے آ۔ پچھوں اینا زیادہ شور آؤن ڈیا ہوندا نا جدوں میں کوکنگ کردی ہوندی آں۔ آیو جی، تہانوں اوہ جوڑا وی دکھا دینی آں۔ ہاں جی، وچ اک انڈا پیا وا۔ آہ جی بچہ نکلیا آ ماشاءاللہ، نکا جیہا، اکھاں وی نہیں کھلیاں۔ آہ دیکھو کداں کردا پیا۔ تے اک گل تے میں تہانوں دسنا بھل ای گئی، آیو جی اوہ وی دس دینی آں۔ ہاں جی، گاؤں دے وچ جی چارپائیاں استعمال کیتیاں جاندیاں وا تے چارپائیاں چ اسیں چھت اپر سونے آں تے اپر سون دا جی اینا مزہ آؤندا نا، ٹھنڈی تازہ ہوا تے آسمان، بہت ہی مزے دا ایتھے موسم ہوندا وا۔ پرندیاں دیاں آوازاں وی اینیاں مزے دیاں آؤندیاں، بہت ہی مزے دی نیند آؤندی آ تے بیڈ رومز وغیرہ چ ایداں دی نیند آ ای نہیں سکدی۔